سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا، سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ اور جگ تے باہر آیا، جگ تے باہر آیا، رب دا حبیب آیا، دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا۔ جگ تے باہر آیا، رب دا حبیب آیا، دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا، دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا۔ ایڈیاں شاناں والا، ایڈیاں شاناں والا، سونا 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 سونا، ایڈیاں شاناں والا، ایڈیاں شاناں والا، آنا ہن لال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ اور روندے ہاں ساون والا، روندے ہاں ساون والا، اجڑے وساون والا، دائی کلیماں دیو پاگ جگاون والا، رب نو مناون والا، جی رب نو مناون والا، ایڈا جیدار کوئی نہیں، اللہ دی قسم جگ تے ملدی مثال کوئی نہیں۔ سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں، سونا نورانی مکھڑا چن شرماودا، انگلی کی لامے چانے ٹکڑے ہو جاودا۔